زہرا رضی اللہ تعالی عنہا اور حضور سیدنا فاروق اعظم دی بیٹی ام حفصہ رضی اللہ تعالی عنہا آپ دے نکاح دے متعلق حضرت فاروق اعظم نے ظاہر کیتا کہ کدے میری بیٹی دا رشتہ علی لے لے، لیکن حضرت علی نے ہاں نہ کیتی کہ سرکار دی بارگاہ فاروق اعظم عرض کیتا کہ میں اظہار کیتا، لیکن علی نے جواب نہیں دیتا۔ حضور نے فرمایا اے عمر تیری بیٹی نو او خامند لبے گا جدے ورگا کائنات وچ کسے دا خامند نہیں، تے علی نو او بیوی لبے گی جس ورگی کائنات وچ کوئی بیوی نہیں۔ تے حفصہ حضور دے نکاح چاہی کملی والے جا کوئی مرد نہیں، تے علی دے نکاح خاتون جنت آئی او دے ورگی کوئی عورت نہیں۔ نبی پاک دی نگاہ کرم یزکیہم نگاہ مصطفیٰ پہ تے دلاں نو صاف کر ان صفائی کیتی۔ حضرت فاروق اعظم دی زندگی دا ایک ایک پہلو ویکھو، کائنات دے ہر حاکم تے حکمران اور ہر امیر اور ہر خلیفے تو جدا ملے گا نا کہ نبی پاک دی شریعت مطہرہ، سرکار دے فرمودات اور سرکار دے ارشادات کی تعمیل اور تکمیل تے اتنا کنٹرول ہے کہ سرکار دے حکم تو علاوہ کدے کوئی کم عمل کیتا نہیں۔ جے امیر المومنین تے مدینے پاک دی زمین تے زلزلہ آ گیا، عمر دے ہاتھ درے تے زمین تے مار کے فرمایا زمین ہلدی پئی ہے، عمر کو کوئی غلطی ہوئی تے تا ہل اینی بات کر کے درہ ماریا، پھر 1400 سال گزر گئے نے مدینے پاک دی دھرتی تے پھر زلزلہ نہیں آیا، اینا روب زمین تے۔ سرکار حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمانیاں نے میری عمر چھوٹی ہے، سرکار دے میں نکاح چاہیے تے سرکار دے میرے حجرے جس اج حضور آرام فرمانے اے ام المومنین عائشہ صدیقہ دا حجرہ سی۔ آپ فرمانیاں نے میرے حجرے چ حضور بیٹھے نے تے مدینے پاک دی گلی چ ڈگ ڈگی دی آواز آئی، ڈھول کی دف کھڑکی، سرکار میرے حجرے دی سوراخ چ بارے کیا، میں نبی پاک دے کندھے مبارک نال کیک لگا کے لٹک دی سا، مدینے پاک دی گلی وچ ایک مداری آیا، مجمع جوڑیا، اجتماع کٹھا کیتا، تھوڑی دیر گزری سامان چھوڑ کے تماشائی دی دوڑے، مداری دی دوڑیا، سامان چھوڑ دیتا، میں کیتی یا رسول اللہ کی وجہ بڑے بندے سن، بڑی رونق بڑی سی کہ یکدم کوئی سمجھ نہیں آئی کہ سارے افراتفری کا شکار ہو کے کوئی دائیں کوئی بائیں کوئی اگاں کوئی پیچھا نس گئے نے، سامان مداری چھوڑ گئے۔ اس وجہ کی بڑی سرکار فرمایا شاہ تینوں نہیں پتا پر میرا عمر آ گیا اور یفر شیطان من ذل عمر، اور جتھے عمر دا پچھاوا پہ جائے گا شیطان نہیں ٹھہرے گا۔ جدوں تک عمر مدینے رہے گا شیطان مدینے، اور کئی مدینے تو بڑے گھبراندے نے، اصل حضور فرمایا عمر رہے گا تو شیطان مدینے، میرے نبی دے روضے دے قریب شیطان اوپر اوپر منہ ماردا رہے گا، کیونکہ عمر دا روب شیطان مدینے، یا پھر رودا مانا ہو رہے یہ نہیں دوڑ جائے گا۔ فرمایا شیطان عمر ویک کے دی ہوا نکل جاندی ہے، وضو ٹوٹ جاندا ہے، انہاں دا عموماً ٹوٹیا رہندا ہے، اس واسطے لوٹا لکھ نال ہی ہوندا نا عموماً حفظ ما تقدم دے تحت کون یہ تے بات سانو کر دینا جی۔ ویکھو 11ویں شریف کتھے لکھی ہوئی ہے، یہ کتھے پئی ہے، تسی پہلے کو اکھ تے پیدا کرو جی تانوں تکا سکے۔ عموماً ہوندا نا کئی بندے اینکا لواندے تو آندے کیڑی اینک نے جی نیڑے دی، کیونکہ میری نیڑے کمزور ہے تے دوروں ٹھیک ہے۔ بندہ یہ سوچے گا جی نیڑے نہیں دسدا دوروں کی دسدا ہوئے گا۔ یہ عموماً اینکا دو قسم کی ہوئی ہیں نا، یہ ساری نیڑے دی اینک کہ دوروں تے ٹھیک ٹھاک ہے، مثلا نیڑے خراب ہے۔ اے آخ دینا تے ساڈا بھی ایک سوال ہے بھی جڑے ساڈے تبلیغ جماعت دے بھائی آنے شدت نہیں، ایک سوال ہے جو بھی کر دیں کسا کر چھوڑا تو پریشان نہیں ہونا چاہیے
ایک سوال ہے ٹھنڈے دل نال سوچو کہ جڑا یہ حوالہ دیندے نے کہ اے نبی پاک بھی صحابہ دے وفد بنا کے بھیجے سن تبلیغ تے، مینوں یہ دسو بھی حضور وفد بنا کے مسلمانوں وال گلدے سن یا کافراں وال گلدے سن؟ کافراں وال گلدے سن۔ اس ملک چ شیعہ نے، اے ساڈے بھائی شیعہ نو تبلیغ نہیں کردے، اس ملک چ مرزائی نے انہوں نے تبلیغ، عیسائی نے انہوں نے تبلیغ، ہندو بلوچستان دی تقریباً 40% آبادی ہندو ہے انہوں نے تبلیغ، یہ انہوں نے نہیں کرتے تمہوں کرتے ہیں۔ معلوم ہے انہوں کے نزدیک کافر صرف تسی نہیں، ماسے نہیں رہے اس بات پہ۔ اور پھر مسجد سونا اور مسجد رہنا، محدث اعظم پاکستان حضرت مولانا محمد سردار احمد صاحب فیصل آبادی رحمۃ اللہ علیہ مسجد کے اندر سن تھے، آپ شوگر دی تکلیف سی، پیاس زیادہ لگتی شوگر دے مریض نے، فرمایا بھائی پانی لاؤ، طالب علم پانی لے آیا اور دیکھو تقویٰ، پانی لے آیا مسجد دی ٹوٹیاں تو پیالے میں منہ لگا کے تو فرمایا بھائی مسجد کی ٹوٹیوں کا پانی لائے ہو؟ حضور ٹوٹیوں سے لائے۔ فرمایا یہ وضو کے لیے وقف ہے، پینے کے لیے وقف نہیں ہے، یہ وضو کے لیے وقف ہے۔ پھر پانی لے دوبارہ گھڑے چو دوسری بار، تو فرمایا مجھے سہارا دے کے مسجد کی حدود سے باہر لے چلو، کیونکہ مسافر کو اختیار ہے مسجد میں کھانے پینے کا، میں مسافر نہیں ہوں، میں یہاں کا آباد کا۔ اے دانا تقوی اور اتنی صفائی کہ شوجہ آباد اسٹیشن دیتے قاضی احسان احمد شوجہ آبادی آپ بیٹھے نے اور سامنے آ کے کردہ السلام علیکم، آپ فرمایا جواب بعد میں دیا جائے گا، پہلے اپنا عقیدہ بتاؤ، اس طرح رکھ لے، پہلے اپنا عقیدہ بتاؤ۔ اس نے کہ حضور دنیا آپ کو سلام کر رہی ہے، آپ نے فرمایا تیرے اور ان کے سلام میں کچھ فرق محسوس ہو رہا ہے، کتنی پہچان؟ ابھی تھی تو کئی مال کھا دے کوئی پہچان ہی کو نہیں نا، اینی پہچان آپ ناز نال آنے سن۔ فرمایا ناز سے کہتے تھے، فرماتے تھے خدا کی قسم یہ دونوں ہاتھ قیامت کے دن نبی کے سامنے ناز کریں گے۔ شاگردہ اور علماء پوچھے حضور کس طرح؟ فرمایا یہ ناز کریں گے، نہ نبی کے گستاخوں سے ملے ہیں نہ صحابہ کے دشمنوں سے ملے ہیں، اینی پچھاڑ سی۔ آپ فرماتے سر میں نے بوئی آ جاندی نبی دے دشمن کی، اتنی قلب دی صفائی ہونی چاہیے۔ یہ دیکھو جتنے تبلیغ جماعت سارے دوست بھائی وقت دینے میں 40 دن 6 مہینے اللہ کی راہ میں نکلتے ہیں، تو پھر کیوں نہیں میاں شیر محمد بن گئے؟ کیوں نہیں پیر جماعت علی شاہ بن گئے؟ کیوں نہیں حاجی عبد الرحمان بن گئے؟ پتہ لگا جو بات دل سے نکلتی ہے وہ اثر رکھتی ہے، نہیں پر طاقت پرواز مگر رکھتی ہے۔ پتہ لگا جی عبادت کے اندر خلوص ہوگا تو آج یہاں دی زبانوں بھی وہ اثر ہوگا۔ علی ہمدانی کشمیر کے اندر ایک ولی اللہ ہوئے تے واسرائے کشمیر سری نگر دے نواب نے سارے مسلمانوں اکٹھیا کر کے کہا کہ مردہ زندہ کر، نمازوں کا بڑا شور پاندے ہو، یہ ساڈے بیلی سن نا، انہیں کہ ہم تو اللہ اللہ ہی کرنا بتاتے ہیں، مردوں کو زندہ کرنا اس نبی نو مرنے جڑا آپ مریا ہے۔ مولویاں نواب سری نگر نے گرفتار کر لیا، تبلیغی گماشتے بھی گرفتار کر لے، اج جاگ مردہ زندہ کرو گے یا مذہب تو بری ہو جاؤ گے، یہ مذہب سچا ہے پھر مردہ زندہ کرو۔ علی ہمدانی نو پتا چلیا اج اسلام فروشاں تے اوکھا وقت آ گیا، نات اسلام دا ہے اگرچہ ایک مخلص نہیں۔ اقبال نے آخیا نا کہ ہمیشہ اسلام مسلمانوں نو بچائے، مسلمانوں نے کدے اسلام نو ہمیشہ اسلام مسلمانوں نو بچاتا رہے۔ آپ آ گیا فرمایا جڑا مردہ کہنا ہے میں زندہ کرنا ہے، جائے تسی کون ہو؟ فرمایا میں مسلمان آ کے بھی مسلمان ہوں۔ فرمایا ٹھیک ہے یہ بھی مسلمان ہیں میں بھی ہاں، پر میرا تعلق او دے نال ہے جدا او دے نال تعلق ہو جائے کدے او آپ بھی نہیں مرتا۔ تے مردے تے ہاتھ رکھیا مردہ زندہ کر دیتا۔ کیوں جے رب دا تہاڈا کوئی بندہ تابع دار ہوئے، اج جس ممبر نو تساں ووٹ دینے کل اس تہاڈی مننی نہیں، جے تہاڈے ممبر ووٹ لے کے مندن تے رب نمازاں پڑھوا کے اپنے یاراں دی نہیں مندا۔
آخر اس دی عبادت اس دی تابعداری اور اس دی وفا کی کہ من کان للہ کان اللہ لہو. حضور دا فرمان ہے کہ جیڑا اللہ دا ہو جائے اللہ دی ہر شے او دی ہو جائے. اور راتی اتنے روا پیا نا کہ میری باہ پکڑ کے کہنے لگا دیکھو نا تسی آندے نبی مختار کل ہے. راتی اتنے کہنے لگا دیکھو نا آپ کہتے ہیں نبی مختار کل ہے. نبی مختار کل ہے کہ پھر امام کعبہ نو مکے چوں کڈ دینے نا. میں کہ رب دے متعلق کی خیال ہے مختار ہے کہ نہیں جائے جی رب تو کہا دے. میں کہ پھر انہوں کہنا یہودیاں نے بیت المقدس چوں کر دے. کسی کا اقتدار تے آ جانا یہ حقانیت دی دلیل نہیں. یاد رکھو کسی کا اقتدار تے آ جانا یہ حقانیت دی دلیل ہے. ہاں یہ نہیں یہ تے رب دا ایک نظام ہے. رب دا ایک امام غزالی فرماندے نا کہ سویرے کسائی بکرا حلال کر کے تینوں تو آ کے ٹنگ دے نا اتنے آ کے مکھی بہ جاندی تے مکھی بے وقوف سمجھے بے شاید انہیں میرے واسطے حلال کیتا ہے. یہ غلط فہمی انہیں تے اپنے کاروبار واسطے کیتے تے نال مکھی کا بھی کام بن گیا. یہ تے اپنا ایک اللہ کا ایک نظام ہے نا جی. اس یہ تے نہیں آخیا بجے حکومت اسی وہی سچا ہو سی. اس تے فرعون نے بھی دیتی اس تے نمرود نے بھی اس تے شداد نے دیتی جس دنیا تے جنت بنا کھلاری سی. وہ تے دین ہے نا جی. وہ تے دے کے آزمانا اس تے اندرا گاندھی نے بھی دیتی. تو اے دلیل نہیں. دلیل یہ کہ اج تے انہاں نوں بڑے پیارے لگتے ہیں کہ وہ سارے مہربان نے تے فلان نے تے سب کچھ نے. سب تو پہلے اے ویکھو کہ تواڈے اسلاف نے سعودیہ دے پہلے حکمراناں دے متعلق کی تاثرات پیش کیتے. انہاں نوں کس نظریے نال تسلیم کیتا ہے. مولوی حسین احمد صاحب مدنی نے اپنی کتاب الشہاب الثاقب کے اندر لکھے کہ عبد الوہاب نیدی وہ خون خار بھیڑیا تھا. انہوں خون خار فاسق بھیڑیا لکھے. اور المحنت کے اندر خلیل احمد میٹھوی لکھتا ہے کہ ہمارا عقیدہ اس کے متعلق ہوئی ہے جو رد المختار کا ہے یعنی وہ خارجی تھا. اور رشید احمد گنگوئی لکھتا نہیں وہ حملی اور عمدہ عقائد کا مالک اور مسلمان تھا. کار ایک کو یہ دو دے نزدیک کو بے ایمان ہے اور ایک دے نزدیک کو مسلمان ہے. اتنے تضاد نے تو خیر اتنے تو ضرورت نہیں تھی سارے اپنے نے نا. ان تو دسنے کہ تشویش کا شکار نہ ہو جنہ کتابوں کے حوالے حضرت صاحب نے دیتے ہیں جدو چاہے انہوں نے ادارے چو کتاباں موجود اسی دکھانے تیار ہوں. اردو کی کتاب کی عبارت آپ پڑھ رہے سنو کوئی عربی نہیں انگریزی نہیں فارسی نہیں تو عام فہم اردو محابہ محاورہ زبان کے اندر نہ لکھے کہ حضور تو بعد کوئی نبی آ جائے تو ختم نبوت کوئی فرق. اور اس کے علاوہ ایک اور مقام پہ لکھے کہ نبی جو ہے اس کو امتی عبادت کر کر کے نبی تو ود جاتے. یہ بھی نہ لکھے ابراہیم کافی آئے لکھے کہ نبی تو امتی عبادت ود جاتے. تو خیر یہ مضمون نہیں سی. مضمون میرا سی کہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی اس واسطے کہ جدا نبی طالب ہے آخر کچھ خوبیاں ہیں تو نبی طالب ہے. اور جدا نبی طالب جے ابراہیم نے عرض کی تیرت بانا وبعث فیہم رسولا ہے رب دا خلیل بھی ہے رسول بھی ہے نبی بھی ہے جد الانبیاء اور رسل بھی ہے پر منگیا جڑا تمام خوبیاں دا مالک بھی جے ابراہیم دی انتخاب وچ کمال موجود ہے پھر مصطفیٰ دی انتخاب دا کی مقام ہوئے گا. جنہوں نبی منگیا امام الانبیاء تے جانشین کیا پیارا دور کیا دنیا نو طریقہ اور سلیقہ دسیا. آپ امیر المومنین بنے نا تے روم دا قاصد آیا پوچھیا قصر خلافت کدھر ہے کہ امیر المومنین کتنے بیٹھتے ہیں. فرمایا اتھے دار السلطنت مدینہ ضرور ہے پر اتھے وزیرہ تے امیرہ دے محل نہیں. دار الخلافہ ضرور ہے لیکن دا خلافت دا مرکز نبی پاک دا مصلی ہے. امیر المومنین نبی دے مصلی تے بیٹھتے ہیں. اور میں ملن واسطے آیا کتنے ملن گئی انہاں کیس گلی چو گزر جا سامنے ایک مکان تے تیاری کر رہے ہیں مزدوری لگی. اور مدینے تو لے کے ایران تک حکومت کرنے والا 25 لاکھ مربع میل دا فاتح پر 11
پیا کردا ہے. مکان تے پہنچے تے انہاں دے وقفے دا ٹائم سی. انہاں کیا امیر المومنین وقفہ فرما رہے نے تے او آرام کر رہے نے. کتھے؟ اتنے لیٹے نے. پتھر دا سرہانا بنا کے ریت تے مسلماناں دا امام لیٹیا. کاسے دے روم ویکھیا. کہنے لگا اینو قتل کرنا کیڑا آسان ہے. دنیا دے نا تو ڈر دی. ایران کی زمین ہلدی پئی ہے. دے خوف تو تے حالت ویکھو ریت تے لیٹے. اینو قتل کرنا بڑا آسان ہے. آپ کے قریب پر امیر المومنین لیٹے. آپ والے کیا امیر المومنین نظر کھولی اک کھولی. روح دا قاصد کمن لگ گیا. فرمایا کیوں گھبرانا ہے؟ عرض کیتی سوڑیا قوم نو سکھ دتا ہی آپ بھی سکھ نال سوندا ہے. قوم نو سکھ دتے ہی تے آپ بھی سکھی ستے ہیں نا. ساڈے قوم نو دکھ دینے تے پلنگاں تے بھی سکھ نال سوندے ہوندے. پلنگاں تے بھی سکھ نال سوندے. آدمی آیا تے انہیں دو شیشیاں پیش کی تھیں. ایک زہر دی تے ایک عطر دی. آپ بیت اللہ دی لپائی دی مٹی پہ بنوان. حضور ہے دو شیشیاں میں ایک عطر دیئے. اینو لاؤ گے تے جتھوں تک ہوا جائے گی خوشبو رہے گی. تے اے زہر دی شیشی دا ٹکنا کھولو گے تے جدھر تواڈے دشمن ہون گے ہوا ادھر جاندی ہوئے ٹکنا کھولو دشمن مر جان گے. آپ نے عطر دی شیشی گارچ ملا دیتی کہ کعبے تو بہتر کوئی خوشبو دا مرکز نہیں. تے زہر دی شیشی آپ پی گئے. آدمی شور پا امیر المومنین قاتل زہر. فرمایا دشمن نو مار دیے. حضور دشمن نو مار دیے. فرمایا بڑا دشمن میرا نفس ہے انہوں مار لین دے. زہر پی گیا پر اثر کہ ہوئے ایمان مکمل ہے. انہاں تے دنیا تے شور پا دیتا. باوے فدق لے گئے باوے فدق لے گئے. او امیر المومنین جدہ جمعہ دا دن ہوئے ایک چادر تے قمیض ایک رنگ دی پہنی. آدمی اس کے سوال کرتے ہیں سانو چادرہ ملیاں جے قمیض بن دی تے چادر نہیں. جے چادر بن دی تے تسا دونوں کے میں بنائے نہیں. آدمی نے اعتراض کیتا ہوئے امیر المومنین غیر المنافقین ہوئے کفار تے بم بڑھ کے برسن والیا. پر نبی دی منبر تے بیٹھا سوال ہو گیا دو کپڑے کیوں لینی؟ آپ نے فرمایا میرا پتر عبداللہ موجود ہے. اور کیتی ابا جان موجود ہے. فرمایا جواب دے اے میں دو کپڑے کیوں لینے؟ انہیں جواب دیتا کہ دوستوں بھائیو اے چادر والد صاحب نے اپنے سے دیے تے قمیض میری پہنی ہے کیونکہ ابا جی دا دوجا کرتا نہیں سی تے تو کے کتے ہے تے کپڑا سکن دی انتظار سی جمعے دا وقت ہو گئے تے ابا جی نے میرے کو مانگ کے قمیض پا کے جمعہ پڑھانا ہے. کیسا پیارا جڑا اینیاں صفائیاں دے وے نبی دی بیٹیاں دی کھجوراں کھا جائے نہیں. آپ نے فرمایا میں چاہنا ہے کہ حق مار دی رقم لوکی مقرر کر دیں پر بیویوں نو ادا نہیں کرتے. میں چاہنا انہوں ختم نہ کر دئیے. عورتوں دی طرف آواز آئی امیر المومنین نبی دا فیصلہ تینوں منسوخ کرنے دا کوئی حق نہیں. اے حضور دے زمانے چ مقرر ہویا نبی دی شرع وچ موجود ہے. تسی بند کیوں کر دے ہو؟ قانون ایسا بڑھاؤ جڑے بیویاں دا مار نہیں دے دے تسی ادا کرا کے دتا کرو. الٹا دلاندے نہیں تے بند کر دے ہو. آپ فرمایا ٹھیک آندی مائی جب تک ایسیاں موجود نے بیبیاں جڑیاں حق دی آواز بلند کر سکتی ہیں عمر کدے غلطی نہیں کر سکتا. آپ فرمایا ساتھیو اگر میں کوئی غلط کام کروں تو کی کرو گے؟ ایک ضعیف صحابی تھلو مسلے دے تلوار کڈی تے کہنے لگا جی تو غلط کرے گا تے تلوار نال تینوں سیدھا کریں گے. آپ فرمایا بہ جا جدوں تک تواڈے جے با غیرت مومن موجود نے عمر انشاءاللہ غلطی نہیں کر سکتا. حج پڑھان واسطے عرفات دے میدان آئے لکھوں کا افراد دا اجتماع ہے. امیر المومنین
نکلے زارا قطار روئے غلام پوچھیا امیر مومنین روندے کیوں فرمایا سنگیو عرفات ویکھ کے مینوں گزرا وقت یاد آیا کبھی میں تھی اپنے اٹھا نو چرانا گا اتنے میں اٹھا دی نگہ پانی کردا سا ایک دل میں آیا میرا اٹھ گم گیا ملدا نہیں تھی میرا ابا خطاب آیا انہیں مینوں ڈنڈیا نال ماریا اور نلاکا تو اٹھ بھی سنبھال نہیں سکدا کبھی میں حیوانہ دے قابل نہیں سا اج مصطفیٰ دی نظر دا صدقہ انسان دا امام بن گیا اج میرے محبوب حضور دی اس نگاہ عنایت دس حکم کیے میرے جتنے گورنر مشیر وغیرہ نے یہ موٹے کپڑے پہنے دروازے تے پردے نہ لان دروازے تے چوکیدار نہ بٹھان کہ کوئی ملن والا آوے تے چوکیدار نہ پہلے رابطہ قائم کرے پھر اندر جائے میری سلطنت دے جتنے بھی اعلی کار اور معاون نے سب دے دروازے ہمیشہ کھلے رہن آپ دی بارگاہ مصر چ شکایت ہے کہ جڑا گورنر مصر ہے انہیں باہر پردے لٹکائے نے دروازے تے پہرے دار بٹھائے آپ نے حکم بھیجیا انہوں پکڑ کے میرے کو لے آؤ پکڑ کے لے آندا گیا تو دروازے تے سنے چوکیدار بٹھائے کپڑے نرم پہن دے دروازے تے پردے لٹکا کے رکھے نہیں ٹھیک ہے آپ فرمایا چل گورنر ہی تو تمہیں معذور کر دیتا ایک کمبل عطا فرما دیتا فرمایا ادھا لک نال بن لے تے تے لپیٹ لے تے پھڑ لے اے ڈنڈا تے تو بیت المال دیا بکریاں چرایا کر تو بندیاں دے قابل نہیں کیا پیارے فیصلے کیونکہ صحابہ دے دل چ نفرت نہیں سی سمجھتے سن کہ فیصلہ خدا تے خدا دے محبوب دی رضا دے مطابق کون حضرت خالد بن ولید سیف اللہ لیکن ایک جنگ دے اندر آپ کمانڈر دی سیٹ تو ہٹا کے سپاہی بنا دیتا گیا تے سوال کیتا گیا خالد اور بھی لڑے گا تینوں کمانڈر تو ہٹا کے سپاہی قرار دے دیتا گیا فرمایا اگے بھی نہ عمر واسطے لڑدا سا تے اور بھی نہ عمر واسطے لڑنے اگے بھی اللہ تے اللہ دی رسول دی رضا واسطے سا تے اور بھی اللہ تے اللہ دے رسول دی اتنا پیارا ہے نظریات نہیں اتنی مکمل اور اتنی با احتیاط زندگی ہے کہ مدینے پاک دا جانشین حاکم وقت امیر المومنین تے دنے امیر المومنین راتی مدینے دا پہرے دار ہے آپ فرما دن اگر دریائے دجلہ دے کنارے کسی بکری دا پیر پل دے کسی پتھر دے گرن دی وجہ تو زخمی ہو گیا قیامت نو عمر کو سوال ہوئے گا اگر دجلہ دے کنارے تے کوئی کتا پیاسا مر گیا عمر نو قیامت دے دن جواب دینا پڑے گا رات مدینے پاک دی گلیاں پھر دے لے ایک کڑا بچے چیخ رہے لے روٹی روٹی کر رہے لے روٹی روٹی بھی صدا آ رہی ہے دروازے تکن لا کے سویا بچے روندے نے اما روٹی دے اما روٹی دے چولہے اگ جلی ہے تے دیگچی پانی دی اتنے تری ہے فاروق اعظم آواز سن دے نا رک کے تے ویکھیا بچے روٹی روٹی کر دیں تے ماں دی بچے صبر کرو دینی ہے دروازہ کھٹکایا کون ہے فرمایا ایک مسافر ہاں بی بی تیرے بچے رو رہے سن تے دل کیتے پوچھا کیوں روندے نے کی دسیے غریب ہاں مفلس ہاں آٹا نہیں فاقے دی حالت تے بچے روٹی منگتے ہیں تے میں پتھر لے کے دیگچی پانی دی تر کے وچ پتھر سٹ دینی ہاں تھلوں اگ جلا دینی ہاں بچے نو آنی ہاں ہانڈی تیار ہوندی تے تانوں دینی ہاں تے پتھر نے نہ انہاں گلنے تے نہ پکڑے بس بچے اس انتظار وچ سو جان گے سویر آ جائے گی آ فرمایا بی بی ایڈی غریبی ایڈی پریشانی ہے پھر تو جا کے عمر نو اطلاع کیوں نہیں دیتی عورت کیا ہے میرا کم نہیں میں اطلاع دیواں جن نبی دا جانشین بنیا ہے اے او دا کم میں پتا کرے اج میرے ملک چ بھوکا کون ستا پیا ہے بڑا کم تے نہیں جیسی جا کے دروازے تے دسی یہی امیر المومنین نہ بندا جی امیر المومنین بنے تے غریباں دا خیال کرے
فرمایا اچھا بھن جی تو نہیں جاندی تو میں چلا جانا. ادھی رات کا وقت بیت المال دے چوکیدار نو جگایا, بیت المال دا دروازہ کھولیا, اندر داخل ہوئے, آٹے دا گٹو, آٹے دی بوری, ایک کندھے تے زیتون دا تیل تے مرچاں گئیاں, نمک لے کے بوری سر تے سامان کندھے تے. غلام چوکیدار کیا میرے آقا پار بہت زیادہ ہے, کچھ مینو چکا دیو میں نال چھوڑا گا. فرمایا آج تو چک لے گا, قیامت نوں کون چکے گا؟ اور عدل کرے تا تھر تھر کم تے اچیاں شانہ والے, ایڈا منصف ایڈا عادل پر کنا ڈردا پیا ہے کہ قیامت دا دن بڑا اوکھا ہے. اوتھے سوال ہوئے گا تے جواب میں دینا ہے تو نہیں دینا. ادھی رات دا وقت بی بی دے دروازے تے بوری آٹے دی, زیتون, مرچاں, مسالے دے کے فرمایا لے بہن بچے نو روٹی کھوا. روٹی پک گئی, آپ بیٹھے نے, بچے روٹی کھا کے خوش ہوئے. فرمایا لے بہن ایک میری بات سن. کی حکم ہے؟ فرمایا بچے تیرے خوش نے, تینوں آٹا مل گئے, کدے ایک گل منے نا تے اس عمر نو کدے معاف کر دے, عمر نو معاف کر دے. انہیں آخیا نہ نہ عمر تے معافی دے قابل ہی نہیں. اے تے قیامت دا میدان ہوئے گا, میزان عدل لگ جائے گا, پھر رب حساب لگے گا. عمر دی واری آئے گی, میں بول کے سوال کرائیں گی. فرمایا میری پیر مینو ویر منیائی, میں تیرا پائی ہو کے کہنا اللہ واسطے عمر نو معاف کر دے. انہیں آخیا تو احسان کیتا ہے, دی راتی میرے بچے نو روٹی دیتی ہے, تیرا منہ تکنا پیا, ورنہ عمر معافی دے قابل نہیں ہے. کوئی ہے حاکم جڑے بجی گل سنے؟ ہے کسی کو کوئی حق دی بات؟ اج کل تے حق کہنا بڑا ہے ہی مشکل. کیوں جی؟ ہو عورت نے جب اظہار کیتا فرمایا دلوں معاف کر, دلوں معاف کر. عورت نے کہا اللہ دی قسم میں تیری وجہ تو معاف کیتا. فرمایا پیر جس دے نال تو ناراض ہے او عمر میں ہی ہاں, او میرا نام ہی عمر ابن خطاب ہے. عورت حیران ہو گئی, کیسا عادل ہے, کیا منصف ہے, روب کتنے. اس صحابی نو بھیجیا مصر دا گورنر بنا کے تے پہنچے تے ویکھیا جی لوگ ٹول بینڈ باجے بنا کے ایک نوجوان لڑکی نو سہرے زیورات نال آراستہ کر کے سونا لباس پہنا کے نیل دے کنارے تے جا رہے نے. پوچھا کی کرو؟ اسی ہر سال نیل نو ایک نوجوان لڑکی دا خون دینے ہاں تے دیاں بے رحم موجاں ایک نوجوان لڑکی لے کے سانو سال پانی دیندے. اساں برادری دے اندر ہر برادری دیاں واریاں بنائیاں نے, ہر قبیلہ ایک ایک لڑکی ہر سال دے گا. آپ دے جانشین گورنر نامزد نے کہا کہ اتنا کرو, لڑکی نو فی الحال نیل دی موجاں چ نہ سٹو, مینوں کوئی وقت دیو میں امیر المومنین عمر نال گل کر لاں. ہو سکتا ہے تہاڈی بغیر لڑکی دی جان دین دے تہانوں پانی مل جائے. نہ کہ اسی ہر سال دینے ہاں تیریاں بے رحم موجاں لڑکی دا نظرانہ لیندیاں نے تے پانی دیندی. آپ نے کہا نہیں مینوں اجازت دیو تے میں گل کر لاں. عمر ابن عاص غالباً نام ہے. آپ نے پیغام مدینے پاک بھیجیا کہ مصر دے اندر رسم و ریت ہے کہ ہر سال نیل دے اندر ایک نوجوان لڑکی نو تیار کر کے دوشیزہ نو کواری نو زیورات پہنا کے نیل دیاں بے درد و بے رحم موجاں دی لپیٹ ہی سٹدے نے تے او دا نظرانہ لے کے انہاں نو پانی دیندی. تے آپ مہربانی فرماؤ انہاں دا تدارک کرو, اگر یہ رسم جاری رہی تے پھر تہاڈی اسلامی مملکت دا فائدہ کی ہوے گا. قاصد پہنچیا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ,
آپ نے ٹوٹی ہوئی برتن دی ٹھیکری منگوائی, مٹی دا ٹکڑا لے کے لکھیا بسم اللہ الرحمن الرحیم من جانب امیر المومنین الى بحر النیل ان تجری بعمر اللہ. لکھیا دریائے نیل جے رب دے حکم نال چلنا ہے پھر تینوں چلنا پڑے گا. جے لڑکی لے کے چلنا ہے اپنی رسم نہیں بدلنی پھر تیار ہو جا, میں رب دی زمین تیرے کولوں خالی کراواں گا. یا تینوں چلنا پوے گا بغیر ناحق خون لین دی, تے اگر تو رسم نہیں بدلنی تے پھر تیار ہو جا, میں تیرے کو رب دی زمین خالی کرانی. پیغام دیتا تے فرمایا جائیں تے ذرا درمیان جا کے نیل دے وسط سٹ کے تے گھوڑے دی رفتار تیز کر لئی, تیرا کدھر گھوڑا بھی موجہ چ رڑ نہ جائے. کہنی تسلی یہ کہ ساڈا حکم دریائے نیل بھی یارو جدا ایڈا کنٹرول ہوئے ریت دے ذریعہ تے بھی انہوں کھجوراں دی کی ضرورت ہے. مولا کائنات مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندن کہ میں رات میں ستا تے خواب آیا کہ مسجد نبوی دے محراب وچ سرکار تشریف فرما نے دیوار دے نال ٹیک لگائی ہے تے کھجوراں دا ٹوکرا آ گیا. سرکار نے میں فرمایا کہ علی ذرا کھجوراں تقسیم کر. میں مسجد دے اندر جتنے افراد سن سارے نو دو دو کھجوراں دتیاں تے حضور نے اپنے دستے کرم نال مینوں بھی دو عطا فرمائی. مولا علی فرماوندا میں کھجوراں کھا دیا میں جا گیا کھجوراں دا سواد میرے منہ وچ موجود سی, کیونکہ سرکار دا فرمان ہے من رانی فقد را الحق. جلے مینوں ویکھیا خواب دی تعبیر نہ پوچھے انہیں مینوں ویکھیا. کھجوراں دا سواد تے ذائقہ میرے منہ وچ سی. ادھروں فجر دی اذان ہو گئی. فجر دی اذان ہوئی تے میں مسجد آیا تے جتھے میں حضور نو خواب وچ ویکھیا سی اتھے حضرت فاروق اعظم بیٹھے نے. آپ دا دور خلافت سی. آپ نے نماز پڑھائی سلام پھیریا جویں حضور ٹیک لگائی سی اتھے عمر نے ٹیک لگا دیتی. کھجوراں دا ٹوکرا آ گیا. میں ویکھیا فاروق اعظم دے اگے رکھیا گیا. آپ نے فرمایا مولا علی فرماندے میں ویکھیا راتی بھی ایویں آیا سی ہن کی بندا ہے. حضرت عمر فرمایا علی سوچ نہیں رات دی طرح تقسیم کر دے, راتی دی طرح تقسیم کرو. آپ فرماندے میں سارے نو ونڈ کے دو دو کھجوراں تقسیم کیتیاں تے میں رکھیا ٹوکرا. حضرت فاروق اعظم مینوں دو چک کے دے دتی تے میرا دل کیتا بس سواد کھجوراں دا رات دی طرح ہی ہے. میں کیا کچھ اور مل جا. حضرت عمر نے کیا علی کیویں دیواں جے راتی زیادہ ملدیاں سویرے بھی زیادہ ملدی. انہاں دیاں راتاں بھی اکٹھیاں نے تے دن بھی اکٹھے. آپ نے حاملہ عورت جس نے زنا دی وجہ تو حاملہ سی نا, آپ نے فرمایا نو سنسار کر دیو تے مولا علی بولے اے عمر اس عورت تے جرم ہے لیکن اس بچے دا کی قصور ہے. انہوں سنسار کرن لگو لیکن ناجائز بچہ جنہوں مر جائے گا اگرچہ حرام دے لیکن خدا دی مخلوق وچ دا تے کوئی جرم نہیں نا, قصور تے ماں دے. تے حضرت عمر نے کہا لولا علی لہلک عمر, کاش اج اگر علی نہ ہوندا تے عمر ہلاک ہو جاندا, قیامت دن مجرم بن کے اٹھدا. عورت تے مجرمہ ضرور سی پر بچہ مجرم تے داد دتی کہ علی دی موجودگی عمر واسطے مفید ہے. آپ نے فرمایا ذرا ٹھیکری سٹ کے تے گھوڑے دی رفتار تے کنٹرول کری تیز کری. وقت جا کے ٹھیکری سٹی حالی صحابی دا کوڑا نیل دے سیل نال نہیں پہنچیا. پھر نیل موجہ وچا 1400 سال گزر گئے پھر نیل تھلا ایک انچ بھی نہیں اتریا. اقبال آندا دشت تو دشتی دریا بھی نہ چھوڑے ہم نے, ارے دشت تو دشتی دریا بھی نہ چھوڑے ہم نے, اور بحر
کیا مقام ہے؟ پر جس دے غم نال جس دے روب نال دریائے نیل گھبرا گئے او دن گزرے آپ کی بارگاہ چرچ کی گئی کہ دجلہ جناب تو یعنی لے آؤں عراق دے لوگوں سانو بڑی تکلیف پہنچتی ہے یہ کوئی سمجھاؤ آ فرمایا چلو دجلہ دے کنارے تے آپ نے اپنے حق دا سا مبارک پکڑیا فرمایا اج سوچ لینا جنہ پانی لوڑ جے اتنے رفتار رکھا لینا فرمایا جتنا چاہتے نا اتنا کر لو آ فرمایا دجلہ اینج کیتا